عرفے دا دن ہے جس دن حاجی میدان عرفات دے اندر جمع ہوندے نے. حاجی روزہ نہیں رکھن گے، بقایا دوسرے لوگ جڑے نے روزہ رکھن گے. اللہ پاک اے انشاءاللہ آنا ہے نا دن عرفے دا دن جس دن حاجیاں نے میدان عرفات دے اندر جمع ہونا ہے، سارے نوں پتہ چل جانا ہے انشاءاللہ 2-3 دن بعد چاند چڑھ جائے گا. تے میرے پیارے بھائیو، اے جڑا بندہ ایک دن دا روزہ رکھے گا، یوم عرفے دے دن دا روزہ ایک روزہ رکھے گا، نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک ایسے بندے دے پچھلے سال دے گناہ تے آن والے سال دے گناہ 2 سال دے گناہ اللہ پاک ایسے بندے دے معاف کر دیندے نے. اللہ پاک توفیق عطا کرے. اللہ پاک نے صحت تندرستی عطا کیتی ہے. تے میرے پیارے بھائیو، 9 ذو الحجہ دا روزہ، عرفے دے دن دا روزہ ضرور رکھنا ہے. خود بھی رکھو، اپنے گھر والے نوں کھواؤ، اپنے یارہ دوستاں ضرور دسو. اس روزے دی فضیلت ہے، عام دنوں دے روزے دی فضیلت ہے کہ جڑا بندہ ایک روزہ رکھے 70 سال دی مسافت ہو، اللہ پاک جہنم نو دور کر دیندے نے. تے جڑا بندہ ان دنوں دے اندر، ان فضیلت والے دنوں دے اندر ایک روزہ رکھے گا، اللہ پاک ایسے بندے نو، ایسے بندے دے 2 سال دے گناہ، پچھلے سال دے گزرے ہوئے سال دے اور آن والے سال دے گناہ اللہ پاک اپنی رحمت معاف کر دیں گے. اللہ پاک توفیق عطا کرے. رکھو گے سارے روزہ؟ اللہ پاک سن سارے توفیق عطا کرے. اللہ پاک عمل ساڈا قبول فرمائے. اللہ اکبر. اللہ میرے پیارے بھائیو، پہلے نمبر تے ان دنوں دے اندر کرن والا عمل حج تے عمرہ ہے. دوسرے نمبر تے میرے پیارے بھائیو روزہ ہے. تیسرے نمبر تے ان دنوں دے اندر زیادہ کرنے والا عمل جڑا ہے وہ نماز پڑھنا ہے. ویسے تے نماز ہے ہر روز سالہ سالی 10 سال تو بعد 10 سال دی عمر ہو گئی ہے، اللہ پاک نے نماز فرض کر دیتی ہے، نماز پڑھنی ہے. تے میرے پیارے بھائیو، جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ پاک ایسے بندے نال بڑی محبت کرتے ہیں. پورا سالہ سال نماز پڑھنی ہے، نماز دی پابندی کرنی ہے، جماعت دا نماز پڑھنی ہے، مسجد اندر آ کے نماز پڑھنی ہے، کثرت دے نال نفل و نوافل پڑھنے نے، سنتا رہ تمام کرنا ہے. تے میرے پیارے بھائیو، جڑا بندہ نوافل پڑھتا ہے ایسا بندہ اللہ دا قرب حاصل کر لیندا ہے، اللہ دا محبوب بن جاندا ہے. تے آؤ نا اگے ویکھنا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے، اللہ فرماندے نے، اللہ خود فرماندے نے، حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرے دوست دے نال دشمنی کردا ہے میں ایسے بندے دے نال ہی لانے جنگ کردا واں. اللہ دا دوست کیڑا ہے؟ اللہ دا دوست او بندہ ہے جڑا نماز دا پابند ہے. اللہ دا دوست او بندہ ہے جڑا ذکر و ذکار کرن والا ہے. اللہ دا دوست او بندہ ہے جڑا بندہ توحید پرست ہے. اللہ دا دوست او بندہ ہے جڑا صدقہ خیرات کرنے والا ہے، جڑا اپنے رب دے حکم دے مطابق اپنی زندگی گزاردا ہے، نماز پڑھنے والا ہے، نیک عمل کرنے والا ہے. اے بندہ اللہ دا دوست ہے. اللہ فرماندے نے جڑا بندہ میرے دوست دے نال دشمنی کردا ہے ایسے بندے دے نال میں اعلان جنگ کردا واں. کوئی اللہ دا ولی مل جائے، کوئی اللہ دا دوست مل جائے